عوام دا پتر ہوسی، میری گال ای ہائی وے۔ جیہڑا دو نمبر کھیڈسی پوری عوام دا پتر ہوسی۔ تاڑی ڈوہاں پلیئراں واسطے، ڈوہاں ٹیماں واسطے تالیاں۔ میں کھرا کھری بات کریساں، کھرا میدان ڈکھیساں۔ اللہ تہاڈیاں زندگیاں دراز کرے۔ غلام قاسم خان کندرانی اپنے وقت دا بہت نامور کھلاڑی، لمبی کھیڈ دا۔ السلام علیکم۔ زندہ باد، عمراں دراز اللہ بھاویں۔ حافظ محمد حسین ملانا، چیف آف ملانا برادری، زندگیاں دراز ہون تہاڈیاں۔ اے عبدالرحمان تھہیم میلے مالکان، پہلا انعام العنصر کی حوصلہ افزائی، بہت بڑا شکریہ، عمراں دراز ہون تہاڈی۔ بسم اللہ، الحمدللہ۔ جام نذیر ماڑھا ساڈے مہمان ہن، عمراں دراز ہون اللہ بھاویں، اور سارے دوست انہاں دے نال ہے بیٹھن، میرا سلام۔ حافظ صاحب عمراں دراز ہووے، ملانا برادری کے فخر۔ زندہ باد۔ ملک پرویز کارلو، اللہ تیریاں زندگیاں دراز کرے، کھلاڑی پاکستان۔ بسم اللہ، آئے پورے سوہنے نوجوان، آئے پاک میدان، بسم اللہ۔ ہاں جی، ساڈے نوجوان مہمان رائے یوسف آفتاب ڈاہا، راہی صاحب، ضلع مظفر گڑھ۔ ہاں جی، کبڈی چالو۔ اپنی ٹیم اپنے اپنے پاسے آ ونجو۔ رائے یوسف آفتاب ڈاہا، راہی صاحب مظفر گڑھ، نوجوان علاقے کی شان۔ رائے نعیم برانا، عمراں دراز اے ساڈے چھوٹے بھائی۔ سردار امجد خان سرانی، اللہ تیریاں زندگیاں دراز کرے میرا بھتریجا، بسم اللہ۔ لو بھائی، اج دا شاندار کبڈی میلہ، دوناں بنے ٹاپ they player آ رہے انشاءاللہ۔ باقی سارے بندے تھلے بہہ جاؤ، میچ شروع کراؤ یار، مہربانی۔ کبڈی شروع ہون دی جناب، ساڈے جنے وی میلہ مالک، تمام تھہیم برادران، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ اج دا بالکل ٹاپ the میلہ، دوناں بنے سپر سٹار کبڈی کھلاڑی ماکھیا جٹ ورگے اور اوہدے نال نال اودھرلے بنے بھاولی جٹ ورگے کبڈی دے سپر سٹار رائے اعجاز ورگے رکھا اور نال نال ساڈے فاروق جٹ جہانیاں منڈی والا اور اوہدے نال نال اپنا ادھر بنے عدنان سنگھیڑا اور حاجی پہلوان۔ انشاءاللہ ٹاپ the میلہ ہوئے گا۔ باقی برائے مہربانی ساری عوام اگے ریکویسٹ ہے، کوئی یار بندے نہ، کوئی بندہ لکیر توں اگے نہ آئے۔ ساڈے جنے وی تمام اج دے میلہ مالک، مہمان خصوصی، سارے بھراواں دا شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ لو جی، ریاض تھہیم دا سب توں پہلاں دھنوادی آں جناب۔ اوہدے نال اس میلے دے نال جنی سنگت جڑ چکی ہے، عدنان تھہیم، حمزہ کندرانی، منصور چانڈیا، رمیز کندرانی، بابر سیال اور جنے جوڑا برادران اس میلے دے نال جڑے ہے، ساریاں نوں لو you, زندہ باد ہے۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ کہ میں 100 وی جوڑیا، میں لکھ وی جوڑیا، میں 100 وی جوڑیا، فیر لکھ وی جوڑیا، جوڑ تاں کئی کروڑ لئے، دنیا وچ تاں ہر تھاں جڑ گیا، پر اندروں ناتے توڑ لئے۔ بھجدا بھجدا بھل میں بیٹھا، اوہنے جو دینا اوہیو کھانا، میں اوہدیاں گٹھڑیاں بنھ بیٹھا، جیہڑا نال نہیں جانا۔ لو جی، پہلی ریڈ کیہڑی ٹیم دے ولوں پائی جائے گی؟ اک پاسے اللہ رکھا کبڈی کلب فخر ملتان۔ بھائی، ٹیماں دونوں بنے اپنے جاپھی کھڑے کرو یار، اک واری دوناں ٹیماں دے جاپھی لائن اپ ہووے، کوئی ریفری دی گل سنو، فیر انشاءاللہ مقابلہ شروع ہو جائے گا۔ اور ساڈے جنے وی مہمان آئے نیں، ساریاں دا شکریہ، مہربانی۔ بھائی، کبڈی شروع کراؤ ریفری صاحب، استاد جی، شان بھائی، کبڈی شروع کرا دیو، مہربانی۔ اللہ رکھا کبڈی کلب اور استاد اسلم ہوڑا کبڈی کلب مظفر گڑھ، دوواں ٹیماں بازی جلدا جلدا آپدی جاپ لائن کھڑی کرو۔ ساڈے کول ٹائم دی قلت ہے، اسی میچ دی سماپتی وی کرانی ہے تے بھاجی ساڈے کول فلڈ لائٹ دا انتظام نہیں ہیگا، کیوں افضال بھائی؟ ایہہ نال دی نال دسدے رہنا۔ دوویں ٹیماں بازی آپدی آپدی جاپ لائن کھڑی کرو۔ ساری شروع ہون لگی بالکل۔ اور ساڈا بھرا ذیشان کندرانی، ست بسم اللہ، جی آیاں نوں، لو you, زندہ باد۔ لو جی، دوواں ٹیماں دی جاپ لائن ہو چکی ہے ویرو کھڑی۔ اک پاسے اللہ رکھا کبڈی کلب اور دوجے پاسے مینوں نظر آ رہیا فخرِ مظفرگڑھ استاد اسلم ہوڑا کبڈی کلب۔ کہ پل پل جو تیرے نال ہنڈے کھیڈن گے، پل پل جو تیرے نال ہنڈے کھیڈن گے، دکھڑے سکھڑے پھل تے کنڈے کھیڈن گے، تے کسے دی جھوٹی کھیڈ نوں کسے نے کدوں تکنا اے، جدوں کسے استاد دے چنڈے کھیڈن گے، جدوں کسے استاد دے چنڈے کھیڈن گے۔ اج استاداں دے چنڈے والی پت ایدھر مینوں سجی سائیڈ تے نظر آ رہی اے۔ اللہ رکھا کبڈی کلب دی جاف لین، جیہدے وچ ویرو بھاولی جٹ، چیچہ وطنی دا لاڑا اور جہانیاں منڈی دا فخر فاروق جٹ وی جاف لین جوائن کر چکا اے۔ اور دوجے پاسے مینوں کاشی سنگیڑا اعجاز پرہاڑ وی نظر آ رہیا ویرو۔ لو جی پنوں سنجرانی۔ بھا جی، میچ چلنا شروع ہونا، اس تے نہیں کرانا، اس تے کہن ڈئے ایہناں نوں پہلے۔ لو پہلی کبڈی پاؤن واسطے منڈا ادھرلے بنے حاجی۔ تہاڈا اپنا پتر، تہاڈا اپنا ویر، اک تاڑی مارو زوردار۔ آؤ لگا سجاول بھاولی جٹ، پنڈ پنج سیون آر چیچہ وطنی، ضلع ساہیوال۔ لو ٹاپ the مقابلہ، اک واری نمبر ہو گیا کبڈر دے کھاتے، پہلا نمبر ہو گیا۔ او میلہ مالک دے اپنا پتر جیہنے پڑ سجایا، اوہنے پہلے نمبر تے وادھا کیتا، تاڑی مار دو یار۔ ایدھر ماکھا جٹ پہلی ریڈ، ماکھا جٹ کھیڈ میدان دے وچ بولدا تاوا چار جاپھیاں دا پنوں سنجرانی۔ دیکھو ودھ کے کردا دلیری ویرو۔ جی۔ کی بنے گا؟ زندہ باد، بسم اللہ، پنل خان سنجرانی جاپھی، بسم اللہ، بسم اللہ، الحمدللہ۔ تالیاں، تالیاں، بابا شیر کے نام کیا، پنل خان سنجرانی زندہ باد۔ لو جی۔ جیو حاجی فہیم، تیریاں زندگیاں ہون دوہاں دیاں۔ راج یوسف آفتاب ڈاہا زندہ باد۔ سارے اج دے مہمان قابل عزت، قابل احترام، ہر دل عزیز۔ اللہ تیریاں زندگیاں دراز کرے اللہ بھاویں۔ ملک محمد راشد کھلونگ، بسم اللہ، ذرا دراز اللہ بھاویں، دوواں پھلاں دا جوڑا۔ میرے پیارے عزیز، پیارے مہمان، نوجوان راج یوسف آفتاب، بسم اللہ۔ ملک محمد راشد کھلونگ امیدوار، بسم اللہ۔ ایدھر فاروق جٹ دا بلے بلے کراتی اے ویرو۔ جیو جٹ دے نام کیا تالیاں، آیا جٹ آیا۔ شاباش جٹ، شاباش۔ جیو میرے پیارے عزیز۔ چل بھائی۔ محمد راشد کھلونگ، ساڈے اج دے مہمان قابل عزت، قابل احترام، راج یوسف آفتاب ڈاہا، بسم اللہ۔ ایدھر کی بنے گا؟ راج اسماعیل ڈاہا، بسم اللہ۔ اعجاز براڑ تے اللہ رکھا، اعجاز براڑ تے اللہ رکھا۔ آئے دھوواں تھپے، دس کی جان شکنجے اندر، جو بل نے منہ گنا، روہ نوں کہو روہ محمد۔ جیو، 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 ہن تیری زندگی دراز کرے۔ نمبر اللہ رکھے دے کھاتے۔ بسم اللہ، پیارے عزیز، پیارے مہمان۔ جڑدا ہویا۔ جیو، میں سنجرانی دا کلھوکا جپ ڈٹھا، اللہ دی قسم اے، موبائل دے وچ۔ میں غلام مرتضیٰ سنجرانی کوں ہک دفعہ مبارکباد دیساں، عمراں دراز بچڑے دیاں۔ انشاءاللہ ایں خوشی دے وچ اساں میلہ ہی اناؤنس کریندے پئے ترے دیہاڑاں دا، مرتضیٰ خان سنجرانی دا، عمراں دراز ہو جیویں ببر شیر۔ چل وی دانا فوجی، کہ پاک آرمی دے جثیاں چ ویکھو رب نے کنا کو نور پایا اے۔ آپدے دیش لئی شہید ہوندے ایمانی جذبہ حضور پایا اے۔ ایدھر دیکھ ذرا، دانا فوجی کھیڈ میدان دے وچ کھلاردا باہاں اے۔ چار جاپھیاں دے جھپٹنے لئی تیار اے۔ زندہ باد۔ دیکھنا ہوئے گا۔ کاشی سنگیڑا، او اکو علاقے دا ببر شیر، اکو علاقے دا ببر شیر۔ بھج او بھائیا بھج تیرے۔ جیو، جیو، بسم اللہ، جیو۔ بھاجی، ایہہ تاں اودوں پھڑیا جدوں بھاجی ایہہ ڈیرہ غازی خان والا بائی پاس وی کراس کر گیا سی، نمبر ریڈر دے کھاتے۔ امجد خان سرانی اپنی آمد دا 1000 روپیہ انعام، اناؤنسر کو بہت بڑا شکریہ، بہت بڑا شکریہ۔ چھوٹا زندگیاں دے امجد خان سرانی، میرا بھتریجا۔ لو جی، ایدھر چھوٹا چیکو تے فاروق جٹ اے۔ دیکھ جیہڑا فاروق جٹ نے گلاواں بھر لیا اے۔ دیکھ بگلاں بھر لئیاں نیں، پر پر چرخا چلن والی گل اے۔ پر منڈا ہتھاں چوں مچھلیاں کو تلکدا ہویا، چیکو ہتھاں چوں مچھلیاں کو تلکدا ہویا کر چکیا وادھا آپدی ٹیم دے کھاتے۔ چل وی ماکھا جٹ، 110 سٹینڈ نال جہانیاں منڈی دی ویرو دھرتی اے۔ کہ سانبھ سانبھ جان ہے بنائی جٹ نے، ضد پوری کر کے دکھائی جٹ نے۔ او وڈے وڈے جاپھیاں دے دل ڈولدے، ریڈ جدوں پنڈ وچ پائی جٹ نے۔ ایدھر ماکھے جٹ نوں ڈکنے دی پوری ٹرائی کیتی سی، پر کہندے آ ماکھا پلیئر کے نام دیاں تالیاں، حوصلہ افزائی، عمراں دراز ہو، ببر شیر زندہ باد۔ میں اناؤنسر دوویں ساڈے مہمان ہن، نوجوان، اللہ انہاں دی زندگی رکھے۔ اے حاجی فہیم میلے مالک ویندا پئے، جئیں اکھ بھڑکائی، اوں انشاءاللہ کبڈی چکائی۔ زندہ باد، عمراں دراز ہووے تیری، زندہ باد۔ ملک محمد راشد پھلونگ، عمراں دراز ہووے۔ نوجوان رائے یوسف آفتاب ڈاہا، پھلاں دا جوڑا۔ چلو۔ چل بئی، آہندے جثے وچ محنت بولدی ہے تے نیت دا وی ہیگا پکا۔ جاپھیاں اتے انج جھپٹدا جیویں کھلے دریا دا نکا، تے ہر جاپھی نوں ایہنے بھمبیری وانگ گھمایا، او جھلدا نہیں ایہدا کوئی تکا۔ حبیب جٹ جی دیاں کرے صفتاں، ریڈر ہے ماسٹر ملتان، نام ہے اللہ رکھا، نام ہے اللہ رکھا۔ اگوں کاشف سنگیرے نے ودھ کے دلیری کیتی ہے۔ کی بنے گا، کی بنے گا؟ نمبر کہندے آ اللہ رکھے دے کھاتے، نمبر کہندے آ کیہدے کھاتے جڑیا ویرو؟ نمبر اللہ رکھے دے کھاتے، نمبر ملتان دے کھاتے۔ ایدھر میرے نال گل بات کرن گے افضال بھا جی میاں چنوں توں۔ ست بسم اللہ، جی آیاں نوں، ساڈے ساتھی کمنٹیٹر۔ جی کبڈی فیر پائے گا اودھرلے بنے مہری گل، چک نمبر 26، چھوٹی 26، فیصل آباد۔ بالکل سامنے چار جاپھی نیں۔ اودھرلے بنے کون لگے گا؟ بھاولی جٹ، اک بنے فاروق جٹ، ٹاپ دے جاپھی نیں۔ آؤ لگا سجاول بھاولی، ضلع ساہیوال the number 1 جاپھی ایس ویلے۔ تگڑا جپھا۔ رانا عبداللہ یو کے آلیو، دھیان کرنا جے۔ بھاولی جٹ تے مہری گل، گل پوائنٹ کبڈی دے کھاتے۔ نمبر ہو گیا فیر ایس ٹائم استاد اسلم ہوڑا کبڈی کلب دا۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ اگلی کبڈی پائے گا دانا فوجی، فوجی دی پئی ہوئی کبڈی۔ اودھروں ویکھنا پینا کون لگدا کہ سجنو نمبر لین میں چلیا، ڈاڈھیاں دے نال کھہن میں چلیا، ٹیک کے متھا رب دے اگے اچی تھاں تے بہن میں چلیا۔ دانے دی کبڈی ہے، پر اودھرلے بنے لو بولے ہوئی ٹکر، بولا، بولا تے دانا، پوائنٹ کبڈر دے کھاتے۔ نمبر ہو گیا ملتان کبڈی کلب دا، نمبر ہو گیا۔ چامل دے ناں دی اک زوردار تالیاں، کیونکہ پاک آرمی کا فخر، عمراں دراز ہون، اللہ بھاویں، بسم اللہ۔ اے جی ملک محمد راشد کھلونگ، عمراں دراز ہے، نوجوان امیدوار، اپنی آمد دے الانسر 1000 روپیہ انعام، بہت بڑا شکریہ، عمراں دراز ہے، اللہ بھاویں ایسی کامیابی میدان دی۔ بسم اللہ، کھڈا کبڈی کھڈا۔ اودھرلے بنے فیر تگڑی کبڈی پئی ہے، پر ویکھنا پینا احمد ہانس، آؤ زندہ باد دانا تے احمد ہانس، عدنان سنگیڑا جو کبڈر ہے، لیکن احمد ہانس نے تگڑا جپھا لا کے اک نمبر دا کیتا ہور وادھا۔ جی زندہ باد۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ کبڈر دا نام ہے ماکھا جٹ، چک نمبر 10، 10R، تحصیل جانیاں منڈی، ضلع خانیوال۔ بالکل اج کل منڈا پورا ٹاپ the reader ہے، جو ہر جگہ تگڑیاں کبڈیاں پا رہیا۔ ماکھا جانیاں والا۔ چل سوہنیا، پا کبڈی کہ تیری آواز ہی دسے گی راہ مینوں، بڑی دھوڑ اے چاواں دے وگ اگے، او سجے پیر مجبوری دے چھالیاں توں، او عشق نے آکھیا لگ اگے۔ آؤ تاڑی مارو یار، کیا بات ہے، ماکھا جٹ زندہ باد۔ زندہ باد ماکھا جٹ۔ اس توں بعد غلام یاسین تھہیم، شیر پنجاب، انہاں نے اپنے مہماناں دے ناں دیاں انعام وی بھیجے، بہت بڑا شکریہ۔ ایندا میلہ وی ہوسی انشاءاللہ جاویں دی 19، 20، 21، 22، انشاءاللہ۔ جی کبڈی اودھرلے بنے فیر دیکھاں گے اک واری۔ حاجی پہلوان دی کبڈی، آ لگ گیا بھاولی جٹ، سجاول بھاولی، منڈا ساہیوال ببر شیر، چوہدری جج پنڈر دا شاگرد، تگڑے جپھے لا رہیا۔ کیا بات ہے شیرا، زندہ باد۔ ساڈے سٹیج والے جنے وی مہمان آئے نیں، سارے مہماناں دا بہت شکریہ، مہربانی جناب، خوش آمدید، زندہ باد۔ اپنا قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے آن والے ساڈے جنے وی چیف گیسٹ آئے ہوئے، کمیٹی ولوں اور تمام انتظامیہ ولوں مہماناں دا شکریہ، مہربانی۔ کبڈی پائے گا فیر اودھرلے بنے رکھا، تاڑی مارو یار، اللہ رکھا، بالکل ٹاپ the senior kabaddi پلیئر جو تگڑیاں کبڈیاں پا کے اپنے زندہ باد۔ ہاں بھئی، رائے یوسف آفتاب ڈاہا، نوجوان امیدوار چیئرمین، عمر دراز ہووے، اپنی آمد دا 1000 روپیہ انعام، الانسر کی حوصلہ افزائی، بسم اللہ۔ غلام عباس بک، عمر دراز ہووے، اللہ بھاویں کوڈی تے، بسم اللہ۔ زندہ باد غلام مرتضیٰ خان سنجرانی، غلام یاسین تھہیم، محمد رضا ریاض میلے مالکان، تالیاں زوردار بک کے نام کیاں۔ آیا بک آیا۔ ملک محمد ریاض، ملک عبدالرحمن، زندہ باد، میلے مالکان، تھہیم برادری کے فخر، بسم اللہ۔ عدنان چانبل کھڈا بھائی۔ جی کبڈی تے فیر اک عدنان دانا۔ آؤ لگا کرنی والا ببر شیر جاپھی۔ پنوں، پنوں تے دانا بالکل برابر دا جوڑ، اکو جیہیاں عمراں نیں۔ جی جی، استاد اسلم ہوڑا کبڈی کلب دا۔ پنوں، پنوں تے دانا خان، دانا۔ جیو، جیو میرا شیر۔ جی، او دادیا۔ جی، خدا دی قسم اے، چیتے دی کار لگدا، خدا دی قسم اے، شیر تے چیتے دا مقابلہ۔ پنل خان سنجرانی عمراں دراز، اللہ بھاویں چھوٹی تبلی، بہت بڑا تماشا۔ زندہ باد۔ جی، کبڈی پا گیا اودھرلے بنے فیر اک واری میری گل۔ استاد ایس ٹائم منڈے دا کھالا 26 والا جو وڈا پلیئر ہویا کبڈی دا، اوہدا شاگرد اے، پر اگوں لگا جانیاں والا، جانیاں والا فروقہ جٹ۔ اج کل منڈا ساہیوال دے علاقے تگڑے جپھے مار رہیا ہر جگہ تے۔ فروق جٹ تے میری گل، تاڑی مارو اک واری یار گل دی۔ استاد اسلم ہوڑا کبڈی کلب دا اک نمبر ہور ودھیا جناب، زندہ باد۔ ساڈے جنے وی مہمان آئے نیں۔ جی کبڈی فیر پایا اودھرلے بنے، چنگی قدر کر رہے مہماناں دی۔ اودھرلے بنے ماکھا جٹ جانیاں والا۔ رائے اعجاز نے بالکل دونوں ٹیماں وڈیاں بنائیاں نیں۔ اک واری تاڑی مارو دوواں ٹیماں واسطے۔ چل وی سوہنیا، حاجی دی کبڈی ویکھاں گے۔ فیر اک تہاڈا اپنا پتر اے، ایس علاقے دا ٹاپ the kabaddi پلیئر حاجی۔ چل سوہنیا، اک بنے اپنا فروق جٹ، دوجے بنے کون اے؟ بھاوری جٹ۔ دوناں بنے وڈے جاپھی نیں، لیکن حاجی دا تجربہ وڈا جے۔ آؤ لگ گیا فروقا، فروقا، فروق جٹ جانیاں والا۔ ہاں جی، اے آؤ تاڑی یار، کیا بات اے۔ اللہ رکھا کبڈی کلب ملتان شریف دا اک نمبر دا کیتا ہور وادھا۔ جی زندہ باد۔ فروق جٹ نے لگاتار تن جپھے لائے نیں، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ ایدھروں پنجاب دا سپر سٹار کبڈی پلیئر۔ ایہنوں کہندے آ فخرِ ملتان، اللہ رکھا۔ کہ چڑھ چڑھ ریڈاں پاؤندا ای مار مار ہلے، پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے، پتر پنجاب دا تے ماں دا ہے لاڑا، جمیا ہے کیہڑا جیہڑا بھار ایہدا جھلے۔ ایدھر دے بھار جھلن واسطے کھبے کراس توں منڈا ودھیا، پر اللہ رکھا کہندے آ تجربے دی تیز اے، پر لک دوالے باہاں ہو گئیاں نیں۔ نمبر اللہ رکھا دے کھاتے جڑدا ہویا، نمبر اللہ رکھا دے کھاتے جڑدا ہویا، نمبر ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ اگلی ریڈ تے کیہڑا جائے گا؟ چل وی میری گل، اک کہندے آ عادل اسلم گل اے، ایس کبڈی چ اوہ وی ٹاپ کر رہیا اے۔ اک اوسے برادری دا اے، کہندے آ میری گل۔ چل وی میری گل، بانکے مور ورگیاں چلدا چل، چار جاپھیاں تے کھلارتیاں باہاں۔ ایدھر بھاولی جٹ، دیکھ یارا، دیکھ یارا، دھون تے دھر لئی اے گاڈر ورگی بانہہ، راہ ڈکی اے گل تے جٹ، گل تے جٹ، پر نمبر کہندے آ میری گل دے کھاتے جڑدا ہویا، نمبر استاد اسلم ہوڑا کبڈی کلب دے کھاتے جڑدا ہویا۔ وی دانا فوجی، دانے فوجی دی ریڈ تے گل بات کراں گے افضال بھائی۔ جی عدنان دانے دی فیر کبڈی ویکھاں گے۔ سامنے تک لا سینے تان کھڑے نیں، گبھرو وچ میدان کھڑے نیں، اوہ ویکھ کے لوکی ہکے بکے، رکھ تلی تے جان کھڑے نیں۔ لو سامنے لگا چھوٹا منڈا جے، لیکن ایس ٹائم سوہنا وجود بنایا ہویا۔ آکھنا پینا دانا، دانے دی رفتار زیادہ جے، بالکل تیز طرار منڈا کبڈیاں پا رہیا۔ اک نمبر ہور کیتا ملتان کبڈی کلب دے کھاتے۔ چل وی گلا، پا کبڈی۔ اگے لگ رہے نیں اگوں چار جاپھی رکھے دی ٹیم دے، ملتان کبڈی کلب دے۔ کون لگے گا؟ آؤ آیا کرنی والا ببر شیر، پر پوائنٹ ہو گیا میری گل دا۔ پوائنٹ استاد اسلم ہوڑا کبڈی کلب دے کھاتے۔ جی زندہ باد۔ ایہدے نال پہلا ہاف ہویا جی۔ جی ہاف ٹائم ہو گیا بھائی، دوویں ٹیماں سارا چینج کر لو۔ بالکل تمام تھہیم برادران جنہاں دا بھرپور پیار اج دے کبڈی کپ تے، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ تمام میلہ مالک، اج دا اچھا انتظام سنبھالیا ہویا اور آئے ہوئے مہمان خصوصی۔ اوہ توں بعد میرے پیارے عزیز سردار عبدالعزیز خان پتافی بلوچ، ہر میدان کی عزت تے شان، نوجوان عمراں دراز اے تہاڈی، بسم اللہ۔ انشاءاللہ دو تھامیاں تالیاں اس کی آمد گیا۔ زندہ باد پتافی، زندہ باد، عمراں دراز اے تیری، بسم اللہ۔ عبدالعزیز خان پتافی بھل کے ہر دل عزیز۔ آیا میرے شیر جوان ملک محمد ریاض، میلے مالکان، تھہیم برادری کے فخر، بسم اللہ۔ سردار عبدالعزیز خان پتافی نوجوان، ہر میدان کی عزت شان۔ سردار ملک محمد راشد کھلونگ۔ رائے یوسف، آفتاب ڈاہا، رائے اسماعیل ڈاہا، بسم اللہ۔ آئے نوجوان ہے پاک میدان زندہ باد۔ ایہہ سٹیج چھکدی اے نوجوانیں مہمانیں نال اور میدان چھکدے نوجوانیں شیریں نال۔ عمراں دراز ہو تہاڈی، بسم اللہ، الحمدللہ۔ آیا غلام مرزا خان سنجرانی بلوچ والد پنل خان پہلوان سنجرانی، جیہڑا ہر میدان دے اتے اور اپنے وزن کولوں زیادہ چس چوا دیندے۔ ہاں جی، ایہدے وچ غلام یاسین تھہیم دا ہوکا۔ میلے دا ڈاہویں دی 19، 20، 21، 22 تاریخ۔ میں تہاکوں مبارکباد دیساں قصائی برادری، اپنا تھہیم برادری کو، تاکہ اتنا اک میچ وڈا اور نامور پلیئر اور سڈن دی میں مبارکباد دیساں انہاں کو۔ ملک ریاض تھہیم دے نام دی تاڑی تے لاؤ چا، جیہڑے لوک خوش بیٹھے ہوئے۔ میں خوشی دی تاڑی اور جنہاں دا ناں اور بسم اللہ، جنہاں سجا ثابت اور بلند کر کے نعرہ حیدری۔ آئے میرے شیر، بسم اللہ ہے، پیارے عزیز، پیارے مہمان، زندہ باد، بسم اللہ۔ میں حافظ محمد حسین، اللہ تیری زندگی دراز کر لے، اللہ، اللہ بھاویں عمراں دراز ہوئی، جیویں مطلب کہ اپنا جام اپنا سید حفیظ ماڑھا، انشاءاللہ ملانا برادری کے فخر غلام قاسم خان کندرانی، ساڈے وڈے بھائی، عمراں دراز ہوئے۔ اور میں اے نوجوان مہمان، میرا بھتریجا امجد خان سرحانی نال اوہدے بھائیاں کو سلام۔ اللہ تیریاں زندگیاں دراز کرے۔ رائے فاروق برہار، میرا بھتریجا سکا، رائے نظر کے صاحبزادے۔ جیویں رائے بلال، رائے ابراہیم، بھائیاں دا جوڑا۔ جی بھائی، شروع کراؤ، مہربانی ویرے، دونوں ٹیماں اپنے جاپھی کھڑے کرو۔ اج ساڈے کبڈی کپ دے مہمان جناب، شکریہ، مہربانی، زندہ باد۔ ساڈے جنے وی سٹیج تے آئے نیں، سارے بھراواں دا بہت شکریہ، مہربانی، خوش آمدید۔ پہلا ہاف کبڈی دا ہویا، دوناں بنے تگڑے جپھے لگے نیں۔ انشاءاللہ 28 تاریخ نوں جو میاں چنوں کبڈی کپ ہونا جے، اوتھے رائے اعجاز نوں 125 موٹر سائیکل انعام دتا جا رہیا سردار شیر ڈوگر ولوں۔ ملک الطاف برگا، مرزا خان دے سکے بھائی، انشاءاللہ میلے دے وچ انشاءاللہ شریک وی تھیسن۔ میلہ اے مرزا خان دا بیٹھے، انشاءاللہ میں میلہ ہی کراونے اور پورے علاقے کو دعوت، انشاءاللہ اشتہار وی آسن، ایف ایم دے اتے تہاکوں اعلان تھیسی۔ میں انہیں مہماناں دے ناں دی زوردار تاڑی، جے اے آون مہمان تاں چھکدے ساڈا پاک میدان۔ آون نوجوان خوش مقدر، خوش نصیب، ساڈی پوری عوام، بسم اللہ۔ جی بھائی، شروع کراؤ۔ کبڈی پا گیا ساڈے ویرے عدنان، اودھرلے بنے سنگھیڑا اور اودھرلے بنے ماکھا جٹ۔ کون کبڈی اتے بالکل دوناں بنے جاپھی سیٹ نیں جی۔ ماکھا جٹ جہانیاں والا کبڈی پاؤن واسطے بالکل تیار ہے۔ اس ٹائم پنجاب دا منیا پرمنیا سپر سٹار کبڈی پلیئر، فخر پاکستان آرمی، 40 سوہنیا جی۔ کبڈی پائے گا ماکھا جہانیاں والا، اودھرلے بنے چار جاپھی۔ اک واری کون لگے گا؟ اک توں اک ودھ نیں۔ رائے اعجاز اگر جپھا مارے، انشاءاللہ وڈا انعام ہوئے گا۔ پر ویکھنا پینا جے، اک، دو، تن، اسی کھڑے آں چار بھرا، جیہنوں دل کردا سوہنیا ہتھ اوہنوں لا۔ لو کون لگدا؟ اجے تک ٹچ نہیں ہو رہیا۔ رائے اعجاز لگا جے ایسے پنڈ دا، لیکن پوائنٹ ماکھے جٹ دا، نمبر ہو گیا کبڈر دے کھاتے۔ اور جناب ساڈے عبدالعزیز صاحب، خان عبدالعزیز صاحب مہمان خصوصی، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ شیخ فہیم۔ ہاں جی، ساڈے اج دے مہمان قابل عزت، قابل احترام مہر محمد ارشاد سیال، ایم این اے، رائے صاحب مظفرگڑھ، اور ہر میلے دی عزت تے شان۔ آیا میرا پیارا عزیز، پیارا مہمان، استقبال دیاں تالیاں۔ محمد، اللہ تیری زندگی رکھے، اللہ بھاویں محمد ارشاد سیال، ایم این اے، ساڈے بھائی ریاض دے بھائی، بسم اللہ، زندہ باد مہر صاحب، مہر صاحب زندہ باد، بسم اللہ۔ راہ ریاض مراد راز وی۔ مہر محمد ارشاد سیال، ایم این اے مراد راز، ضلع مظفرگڑھ کی پہچان۔ زندہ باد، زندہ باد، عمراں دراز، تالیاں۔ جیو چامبل جیو، جیو چامبل جیو، عمراں دراز ہووی۔ زندہ رہے ملک ریاض، تیکوں مبارکباد ہے میلے دی، عمراں دراز ہووی۔ سردار مہر محمد ارشاد سیال، رائے قلندر برہار، بسم اللہ نوجوان۔ رائے نعیم پرانا، میرے چھوٹے بھائی۔ جی خان عبدالعزیز صاحب، شکریہ مہربانی جناب۔ اور ساڈے نال اج دے مہمان خصوصی میرا بھائی سیال صاحب، ویلکم، خوش آمدید۔ کبڈی تہاڈے بنے پاؤن واسطے نوجوان ریڈر اگلے بارے تے فیر اک ٹاپ the کھلاڑی ہے، بالکل تجربہ کار محمد حسین سیال صاحب، MNA، ساڈے اج دے عظیم مہمان، شکریہ مہربانی جناب، زندہ باد۔ لو اودھرلے پاسے فیر اک تگڑا پوائنٹ لین دی پوری کوشش کیتی جا رہی ہے۔ بسم اللہ۔ جی، جی، جی۔ عمراں دراز اللہ بھاویں تہاڈی، بسم اللہ۔ محمد حسین سیال صاحب، ساڈے عظیم سیاسی سماجی رہنما، شکریہ مہربانی جناب، زندہ باد۔ اور خان عبدالعزیز خان صاحب، ساڈے اج دے کبڈی کپ دے مہمان معظم، اپنا قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے آئے، بہت شکریہ مہربانی۔ سیال MNA، رائے صاحب مظفر گڑھ، بسم اللہ، عمراں دراز اللہ بھاویں۔ نوجوان مہمان ملک محمد راشد کلونگ، یوسف آفتاب ڈاہا، عبدالعزیز خان پتافی بلوچ، عمراں دراز، رائے اسماعیل ڈاہا۔ محمد ارشاد سیال MNA، زندہ باد۔ جی، مہر ارشاد صاحب، ساڈے عظیم سیاسی سماجی رہنما، بہت شکریہ مہربانی جناب۔ خان عبدالعزیز صاحب، بہت شکریہ مہربانی۔ فیر کبڈی پائے گا اودھرلے بنے نوجوان ریڈر، ایس ٹائم استاد اسلم ہوڑا کبڈی کلب دا ٹاپ the reader. اگلے بنے چار ببر شیر جاپھی نیں، کون لگے گا؟ اک توں اک ودھ کھلاڑی، اک بنے بھاولی جٹ، اک بنے فاروق جٹ۔ آؤ لگ گیا سجاول بھاولی، آؤ زندہ باد شیرا۔ تگڑا جپھا لاؤن والی کوشش کیتی ہے منڈا چیچہ وطنی والا جٹ۔ پوائنٹ ہیگا ملتان کبڈی کلب دا۔ جی، زوار رائے اللہ بخش ڈاہا، اللہ تہاڈی زندگی، رائے مختیار ڈاہا، رائے قمر عباس ڈاہا، رئیس مظفر گڑھ، بسم اللہ، زندہ باد مہر صاحب، مہر محمد ارشاد سیال۔ تالیاں، زوردار تالیاں، اللہ رکھا، زندہ باد۔ آ ملتان مظفر گڑھ دا سخت مقابلہ۔ رائے اعجاز برہار، عمراں دراز ہووی۔ ساڈے چھوٹے بھائی، عمراں دراز ہون اللہ بھاویں، ملک محمد ساجد مخلص کارلو، اوہدے نال دوست، اوہدے نال بھائی نوازش خان، نظر حسین سنجرانی، مرزا خان دے بھائی، بسم اللہ، عمراں دراز اللہ بھاویں۔ جی، کبڈی فیر اودھرلے بنے میری گل تے جپھے دے بھاولی جٹ، اک بنے منڈا فیصل آباد والا، اک بنے ساہیوال والا۔ لو دونے ببر شیر، ایس ٹائم ٹاپ the مقابلہ اور پوائنٹ ہو گیا فیر اک واری جناب کبڈر دا۔ حاجی شیخ سعیم صاحب ساڈے اج دے مہمان، شکریہ مہربانی۔ ملک ساجد کارلو مخلص، عمراں دراز، نوجوان رائے بلال، رائے ابراہیم پرہار، بھائیاں دا جوڑا، بسم اللہ۔ تاڑیاں زوردار۔ جی، ماکھا جٹ بالکل۔ شعیب شیخ فہیم، عمراں دراز اللہ بھاویں تیری، بسم اللہ۔ جی، اودھرلے بنے فیر کبڈی اتے منڈا۔ ہاں جی، تہاڈا اپنا پتر ہے، بالکل شاندار پوائنٹ the کیتا وادھا۔ چل وی سوہنیا پا کبڈی، عدنان دھانا فوجی۔ اگلے وارے تے بالکل ٹاپ the نوجوان ریڈر ملتان کبڈی کلب ولوں پائے گا کبڈی۔ اگے استاد اسلم ہوڑا کبڈی کلب دے چار ببر شیر جاپھی، اک توں اک ودھ، کون لگے گا؟ آؤ آیا منڈا کنی والا ببر شیر۔ حاجی فہیم سٹیج تے، حاجی فہیم، عمراں دراز ہووی، سٹیج تے پہنچ۔ میلے مالکان، حاجی فہیم، اللہ تیریاں زندگیاں دراز کرے، جلدی سٹیج تے پہنچ، مہمانیں کول، عمراں دراز اللہ بھاویں، جتنا فہیم برادری ہوئے۔ ایسے گیماں دے وچ انشاءاللہ ٹیماں دے وچ کھیڈنا، نکل کے آؤنا بڑی ہمت ہے، ایہدے ناں دی تاڑی لاؤ چا، جتنا دوستی ہے، برادری ہے، کوئی انعام ہی دے حوصلہ افزائی دا۔ ایہہ تھوڑا پچھے کرو بچے یار۔ اودھرلے بنے کبڈی فیر ویکھاں گے۔ چل وی شیرا، کون لگے گا؟ فروقہ جٹ، بھاولی جٹ۔ جی زندہ باد۔ رائے اعجاز دا بالکل لوایا ہویا وڈا میلہ، اج دے شاندار مقابلے اور ساڈے سٹیج تے بیٹھے تمام مہماناں دا بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ سیال صاحب ساڈے MNA، خوش آمدید، زندہ باد۔ اور اوہدے نال ساڈے جنے سٹیج تے بیٹھے مہمان خصوصی۔ حاجی شیخ فہیم سکا بھرا، میلے مالک حاجی فہیم سکا بھرا، شیخ صاحب، عمراں دراز، اللہ باویں تہاڈی، بسم اللہ۔ جی انعام، اے حاجی کوں جتنا تھی سکے انعام دیو۔ عمراں دراز ہووے، علاقے دی رونق ہے حاجی۔ ہر وڈی ٹیم ہے کھیڈدا اگلے واری آج، بسم اللہ۔ عمراں دراز ہووے تہاڈی، بسم اللہ۔ عدنان سنگھیڑا کبڈی فیر پائے گا۔ اودھرلے بنے چار تگڑے جاپھی نیں۔ عدنان سنگھیڑا، استاد اسلم ہوڑا کبڈی کلب ولوں بالکل کبڈی دے اگلے وارے تے شاندار کھلاڑی۔ ایہہ تھوڑا بندے پچھے کرو یار، اگوں پچھے ہو جاؤ بھائی۔ ساڈے سیال صاحب سٹیج تے بیٹھے مہمان خصوصی، شکریہ، مہربانی جناب، زندہ باد، خوش آمدید۔ اور اوہناں دے نال آئے تمام مہماناں دا۔ ایہہ ریفری دا اشارہ کہ سوہرا اے پیکا نہیں، کلے کلے آؤ سارے ٹبر دا ٹھیکا نہیں۔ نمبر ہو گیا کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا فیر اک واری اپنا استاد اسلم ہوڑا کبڈی کلب دا۔ چل وی شیرا، اگلی کبڈی فیر پائے گا فیر نوجوان ریڈر اللہ رکھا، پنجاب دا سپر سٹار، پچھلے مہینے دی 4 تاریخ نوں جو سمندری دی دھرتی تے تگڑیاں کبڈیاں پا کے بالکل شاندار پھیر وکھائی ہے، پر ایتھوں لگے گا پتہ۔ اللہ رکھا تجربے دے نال اپنی ٹیم دے کھاتے اک نمبر دا کیتا وادھا۔ بھائی جان، لڑنا نہیں کسے پلیئر نے، کوئی بندہ کھلا ہتھ نہ مارے، مہربانی۔ بھائی حاجی شیخ سکا بھرا، عمراں دراز اللہ باویں، تے حاجی فہیم نال حوصلہ افزائی انعام دی، عمراں دراز ہووے تہاڈی، بسم اللہ۔ جیو حاجی فہیم، حاجی فہیم دا آکھنا پھر کے اور وڈیاں ٹیماں نال کھیڈنا خالد جی دا کم نہیں۔ عمراں دراز اللہ باویں، شیراں نال مقابلہ چیتیاں دا، چیتیاں تے شیراں دا مقابلہ۔ جیو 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 ببر شیر۔ شاباش، جیو جاپھی، جیو کبڈر، عمراں دراز ہووی اللہ باویں، بسم اللہ، الحمدللہ۔ جی تگڑا جپھا لایا فیر اک واری ملتان کبڈی کلب اپنا۔ حافظ محمد حسین ملانا، عمراں دراز اللہ باویں تہاڈی، بسم اللہ۔ جیندا رہیں، تالیاں، زوردار تالیاں، بسم اللہ۔ پنل خان سنجرانی زندہ باد، عمراں دراز ہووے دوہاں دی، زندہ باد۔ موسیٰ خان ملانا، عمراں دراز ہوون، سرفراز ملانا، ایہہ اور سونڈا والا زندہ باد۔ حافظ محمد حسین ملانا، عمراں دراز ہووی۔ اودھرلے بنے کبڈی فیر پائے گا منڈا سنگھیڑیاں دا، جٹاں دا پتر لگا، پر آ گیا پوائنٹ استاد اسلم ہوڑا کبڈی کلب دا، اک نمبر دا کیتا ہور وادھا۔ گانی سنگھیڑا جی زندہ باد۔ 20، 21، 22، 23 مشتاق خان کبڑے دا میلہ، انشاءاللہ دربار عالیہ دولت شاہ۔ کالو پتافی دے نام دیاں تالیاں۔ شیراں دا مقابلہ، شیراں دا مقابلہ میدان دے وچ۔ جیو پتافی جیو، پتافی کے نام دیاں تالیاں۔ جیو سٹیج تے پتافی، میدان پتافی۔ عمراں دراز عبدالعزیز خان پتافی بلوچ، ہر دل عزیز مبارکباد۔ زندہ باد، عمراں دراز۔ جی جناب، ساڈے اج دے مہمان جناب خان عبدالعزیز خان صاحب، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ کبڈی تے تہاڈا اپنا پتر حاجی ببر شیر کبڈی پائے گا۔ فیر اک اودھرلے بنے کالو نے۔ سٹے جا کالو۔ جی بھاولی جٹ اک بنے نال فروقہ جٹ، کون لگدا؟ ایہہ آ گیا حاجی ببر شیر۔ حاجی دی تاڑی مارو یار، زندہ باد۔ حاجی سٹے جا حاجی، زندہ باد حاجی۔ چس چواری دی حاجی فہیم، جیندے سر تے میلہ اساں کرائے۔ خان عبدالعزیز خان صاحب ساڈے عظیم مہمان، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ اور ساڈے شابا پنل پہلوان سنجرانی، عدنان چانبل، پنل پہلوان سنجرانی، مظفرگڑھ ملتان دا سخت مقابلہ، سخت مقابلہ، شیر تے چیتے دا مقابلہ۔ زندہ۔ مہر ارشاد سیال صاحب MNA، سیاسی سماجی رہنما، شکریہ، مہربانی جناب، خوش آمدید۔ مہر ارشاد سیال صاحب اور اوہناں دے نال جناب ساڈے حاجی عبدالعزیز صاحب، شکریہ، مہربانی جناب، خوش آمدید۔ کبڈی فیر ویکھاں گے اودھرلے پاسے، فیر کبڈی پائے گا نوجوان ریڈر ملتان کبڈی کلب بمقابلہ اسلم ہولا کبڈی کلب۔ آؤ لگ گیا ملتان دی ٹیم دا جاپھی۔ آؤ بلے بلے، کیا بات اے، تگڑا جپھا لاؤن دی پوری کوشش کردا ہویا۔ کوئی تاڑی مارو یار، ایہہ ساڈی مہمان ٹیم اے جی۔ مہر ارشاد سیال صاحب MNA، بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ مبارکباد ریساں میلے مالکاں کوں، تاکہ میلے مالک بلکہ مظفرگڑھ دا نامور شوقین مہر محمد ارشاد سیال MNA، رئیس صاحب مظفرگڑھ، جنہاں نے پاکستان دے جواناں دے مقابلے کرائے۔ انشاءاللہ ہر سٹیج دی عزت تے شان۔ تالیاں زوردار، جی جی۔ ڈو ڈو ہتھ، ڈو ڈو ہتھ۔ آخری دو دو کبڈیاں۔ شروع کراؤ یار بھائی، شروع کراؤ۔ حاجی شیخ فہیم صاحب سکا بھرا، شکریہ، مہربانی جناب، ساڈے مہمان انشاءاللہ آ رہے نیں۔ حاجی شیخ فہیم سکا بھرا، میلے مالک، اللہ تیریاں زندگیاں دراز کرے، شیخ برادری کے چیف، زندہ باد۔ حاجی سردار عزیز خان پتافی العنصر کو 2000 روپے انعام، بہت بڑا شکریہ، بسم اللہ۔ سردار حاجی شیخ، عمراں دراز ہووی اللہ باویں، سکا بھرا میلے مالکان، بسم اللہ شیخ صاحب، بسم اللہ۔ نال اوہناں دے دوستاں کوں مبارکباد میلے چ پہنچن دی، میدان پہنچن دی۔ سردار مہر محمد ارشاد سیال، عمراں دراز۔ او جی، شیخ فہیم سکا بھرا مشہور معروف۔ شیخ فہیم سکا بھرا، 1000 روپے العنصر کو انعام، بہت بڑا شکریہ۔ تالیاں، زوردار تالیاں۔ ہاں جی، ملک پرویز کارلو، عمراں دراز ہووی، اللہ باویں حیاتی۔ تالیاں، حاجی کے نام کیا تالیاں۔ جی حاجی تھئیم نگاہ رکھائے، تھئیم برادری نگاہ رکھائے، نگاہ رکھائے، شیراں نال مقابلہ تھیا کھڑے۔ جیندا رہیں، جیندا رہیں، عمراں دراز اللہ باویں۔ جیو، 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 آیا حاجی آیا۔ شیر دے ناں دیاں تالیاں۔ حاجی آ پیا، میدان چ آ پیا، سٹیج تے آ پیا، ملک ریاض بال پھدا۔ اوئے، اوئے، اپنے اپنے پیو کولوں، بندے دے پتر بنو ہٹو۔ اپنے اپنے پیو لبھو میرے پتر، تسیں اولاد اپنی قابو کرو، جیندے پیو آئے ودے۔ شاباش، اللہ تیریاں زندگیاں دراز کرے، حاجی زندہ باد، جیندا رہیں میرا سکا بھرا، عمراں دراز ہووی، ہر میدان کی عزت شان۔ جیو شیخ صاحب، بسم اللہ۔ او تھئیم صاحب، بسم اللہ۔ کیا حال ہے سر؟ ملک فیاض تھئیم زندہ باد۔ ملک ریاض تھئیم مبارکباد، مبارکباد۔ ہٹو۔